پیغمبر دیاں گھر والیاں، اے پیغمبر دیاں بیٹیاں، اے نبی دیاں دھیاں، اے نبی دیاں بیٹیاں، اے نبوت دا خاندان، تسا گھر دے اندر سہنیاں لگ دیاں وے، گھر دے اندر اچھیاں لگ دیاں وے، کہ نبی دا گھرانا او پاک گھرانا ہے، او عزت والا گھرانا ہے، او شان والا گھرانا ہے، او مقام والا گھرانا ہے۔ میرے تھن برادری والے دوستوں، علماء دیوبند عقیدہ ہے کہ جب قیامت والے دن اللہ دی بڑی عدالت دے اندر پیشیوں سے مولوی پیش ہو سن، پیر پیش ہو سن، ولی پیش ہو سن، غوث پیش ہو سن، قطب حاضر ہو سن، ابدال حاضر ہو سن، عباد حاضر ہو سن، تابی حاضر ہو سن، صحابی حاضر ہو سن، اللہ دے نبی اس مقام تے کھڑے ہو سن، اس ویلے پل سرات تو گزرنا پوسی، پل سرات جہنم دے اتے لگی ہوئی ہے، مولویہ کو حکم ہو سی پل سرات تو گزرو، پیرہ کو حکم ہو سی پل سرات تو گزرو، ولیہ کو حکم ہو سی پل سرات تو گزرو، غوث و قطب پل سرات تو گزر سن، عبدال و عباد پل سرات تو گزر سن، تابعین و صحابہ پل سرات تو گزر سن، کہ اسی اسرات اندر ہی موقع دے ہوتے اچانک نبوت دا گھرانا آوے سی، نبی دیاں بیٹیاں آوے سن، نبی دیاں گھر والیاں آوے سن، نبی دے اہل بیت آوے سن، او ماں بیویاں تو سبھی سنو میرے عزیز نوجوانوں، اور نل سنو، جب ایک گھرانا آسی ملائکت اللہ آواز دے سن، اللہ دے فرشتے منادی آواز دے سن، او مولویوں پیروں غوثوں قطبوں عبدالوں عبادوں اخیاروں تابعوں صحابیوں، اللہ دے نبی ہی میں تاں بھی نظرہ جھکا گنو، اکھاں جھکیاں کر گنو، ہن پل سرات تو محمد دا گھرانا گزر دا پہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان اہل بیت، مقام اہل بیت، نعرہ تکبیر۔ میں آپ گل نہیں کر رہا، ذمہ داری نال عرض کیا کریں گا، میرے دوستوں میرے بزرگوں، میرے آقا نے میرے محبوب نے اس وقت سے فرمایا، اے میری امت دے لوگوں، میں تے دنیا تو جا رہی ہوں، میں تے دنیا تو وینا پیا، تے ویندے ویندے یہ دو چیزاں تھوڑے اندر چھوڑی وینا، دو چیزاں ایک اللہ دا قرآن چھوڑی وینا، تے بیا اپنے اہل بیت چھوڑی وینا۔ کتنی چیزاں؟ ایک زور بولو قرآن، تے بیا اپنے اہل بیت۔ اسا قرآن نال تعلق بنائے، سبحان اللہ دمانا اے نہیں میرے دوستوں میرے بزرگ، تو سب سارے حضرات جان دیو کہ اہل بیت دا گھرانا سارے واسطے حجت، سارے واسطے کیا ہے؟ تو سب حیران تھے بیٹھے ہوئے، اصل میں دے دا بیٹھا، کیونکہ تو کو اے پڑھایا سکھایا ڈسایا گئے جو یہ دیوبندی اہل بیت کو نہیں منے دے تے اہل بیت دے منکر ہیں، یہ دسیا گئے نا۔ تو سا ایک ذہن بنائی دے وے کہ یہ اہل بیت دے کون ہیں، منکر ہیں، یا اے دسایا گئے کہ میاں جی میں اسا منے دے ہیں یہ ہوئے نہیں منے دے۔ یقیناً میں تو کل سمی اسا حضرت علی کو حضرت علی منے دے ہیں خدا، جڑے خدا منے دن
یا خدا دا اوتار منندن، یہ اوتار ہی ہے نا کہ معراج تے نبی صلی اللہ علیہ کلام کرنے والے حضرت علی ہن، وہ نبی صلی معراج تے کیا کرن گئے ہن؟ سوال بندے نہیں بندا اللہ تے چاہ حضرت علی تے حضور دے گھر ہی چھن کے کوئی نہ بولو نا گھرا نا ہجرت دی رات جو پیغمبر مدینہ طیبہ واسطے رخصت تھائن، شیعہ سنی بیان کرے دے کہ حضور اپنے بستر تے کے کو سما کے گئن، کے کو سما کے گئن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو سما کے گئن، تو گھر کے نہ گھر ہا نبی سے نہ گھر ہا حضور دا گھر ہا، وقت حضور سے ہی کولتے حضرت علی تھے گھاری چ موجود ہن، وقت خدا پردے اکھے حضرت علی کو اندر بھی لائے تھے نبی سے ہی کو، یہ کیا ہے سمجھ آن دیئے کوئی گال؟ میرے دوستوں، میرے بزرگوں، میرے آقا علیہ السلام دے کول حضرت علی کول مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ رشتہ طلب کرائیں آئیں سیدہ کائنات دا بطول کائنات دا، اور میرے آقا دی خدمت چاہ کے عرض کی تیرے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں علی توڑے کول تربیت پاتی ہے جو جناب ابو طالب نے توڑے سپرد کی تائی بچپن تو لے کے جوانی تک میں توڑی خدمت دی اندر دیا آقا میں فاطمہ دا رشتہ توڑے کول طلب کرنے واسطے آیا، میرے آقا نے فرمایا اہلا وسہلا یا علی، اے علی توڑا آمن مبارک، توڑا رشتہ طلب کرن مبارک، توڑا سوال کرنا مبارک، میں محمد نے اپنی بیٹی فاطمہ دا رشتہ تو حق دے دیتے، تو آنتے قربان کر دیتے۔ میرے دوستوں، میرے بزرگوں، سیدہ کائنات بطول کائنات سیدۃ نساء اہل الجنہ حضرت سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہ حضور دے گھر دے اندرن حضرت علی چلے حضور دے داماد بن گئے، اے بھی حضور دے گھر دے اندر ہے یا کوئی نہ؟ بولو تے صحیح، تو یہ کینا گھرانا ہے؟ نبوت دا گھرانا ہے، کینا گھرانا ہے؟ نبوت دا گھرانا ہے نا۔ یہ گھر معمولی گھر نہیں، یہ گھر عام گھر نہیں، ہر گھر دے آداب ہوندن، ہر گھر دے پروٹوکول ہوندن۔ ایک توڑا گھر ہے، میرا گھر ہے، مولوی دا گھر ہے، پیر دا گھر ہے، ولی دا گھر ہے، غوث دا گھر ہے، ایک قطب دا گھر ہے، افضل دا گھر ہے، جے دنیا دے اتے آؤں اے ملک دا گھر ہے، خان دا گھر ہے، چودھری دا گھر ہے، اے جناب وزیر دا گھر ہے، مشیر دا گھر ہے، اے وزیر اعلیٰ دا گھر ہے، اے جناب گورنر دا گھر ہے، اے وزیر اعظم دا گھر ہے، اے صدر دا گھر ہے۔ ہر گھر دے اپنے آداب، ہر گھر دے اپنے پروٹوکول، کہ صدر دے گھر دے اندر بغیر اجازت کوئی داخل نہیں ہو سکتا۔ وزیر اعظم دا گھر اویسی جڑا اس شان دے لائق ہو سی، وہ کوئی اجازت مل سی، جے اجازت مل سی تے اتھا آسی، جے اجازت نہ مل سی تے داخلہ نہیں ہو سکتا۔ میرے دوستوں، میرے بزرگوں، تے نبوت دا گھر کوئی عام گھر نہیں، معمولی گھر نہیں۔ اتھا دیا سکورٹیاں دنیا دیا ہے کہ جناب اے صدر ہاؤس دی سکورٹی ہے، اے پی ایم ہاؤس دی سکورٹی ہے، اے سی ایم ہاؤس دی سکورٹی ہے، تے جڑا میرے آقا دا گھر ہے، میرے نبی دا گھر ہے، او دا محافظ میرا اللہ ہے۔ حفاظت کرنے والا کون؟ بولو، جو نبی زمین تے نمائندہ ہوں دے خدا دا۔
نبی اللہ دا زمین تے کہنا نمائندہ ہوندے ہیں اللہ دا. یہ جڑا لفظ ہے پیغمبر سن دے وے پیغمبر